تینوں کوئی فکر وی ہے کسے گل بات دی؟ نہیں نا؟ تے احمد شیر، او جیہڑے مجو جیہے نال میری شادی کردے پین یا رشتہ اس مجو دا آمدا پیا ہے، میرا کی بنسی بھلا؟ احمد شیر، مینوں کسے گل دا نہیں پتا، مینوں ہر حال تے ہر قیمت وچ اتھوں کڈھ، جدے تیرا دل کردا ہے۔ نادیہ، کڈھن دا مسئلہ نہیں ہے اتنا۔ تے مڑ کی مسئلہ ہے؟ مسئلہ کڈھن توں بعد بننا ہے۔ تہاڈا تے ساڈا واڑ گواڑ ہے۔ 1 منٹ توں پہلے جدوں انہاں نوں پتہ لگنا ہے نا بھئی احمد شیر وی کوئی نہیں تے ساڈی دھی وی کوئی نہیں، انہاں فوراً توں پہلے میرے گھر تماشڑا مچا دیونا۔ ہاں، تے توں اپنے تماشے دے ڈر توں مینوں بس گلن دے جویں میں گلدی پئی آں اس مجو نال۔ نہیں، انج وی نہیں ہو سکدا۔ تے مڑ کی کرنا ہے؟ سوچدا پیاں کہ تینوں حاصل وی کرنا چاہنا تے تیرے گھر دے، تیری فیملی نوں شک وی نہیں دیواونا چاہندا کہ میں لے گیا۔ تے مڑ ایسا کیہڑا طریقہ کار میں کراں جس نال، کیویں آہندے نا، سپ وی مر جاوے تے لاٹھی بچ جاوے؟ تینوں پتا، مینوں نہیں پتا۔ جو سوچنا ای سوچ۔ آئیڈیا۔ ہاں۔ تے تیری کوئی دوست ہے کوئی واڈھی، ڈھیر ساری واڈھی، جیہڑی صرف تیری دوست ہووے، تیری فیملی نوں کوئی نہ جاندی ہووے؟ میری دوست تے واڈھی؟ ہاں۔ احمد شیر، او جیہڑی میری دوست دا تینوں میں نام لیندی آں، مکشاب والی دا۔ او فیس بک والی؟ فیس بک والی۔ فیس بک والیاں وی کہ دوست ہوندیاں نا، جھوٹ دی کہانی ہوندی ہے، کی پتہ ہوندی I D fake ہووے۔ فیک ہوندی I D کوئی نہیں، او میرے نال لائیو گل کردی آ ویڈیو کال تے، تے اس مینوں آکھیا وی آ کہ تینوں کسی چیز دی ضرورت ہووے یا تینوں کوئی ہیلپ میری دی ضرورت ہووے تے میں حاضر ہاں ہر پل تے ہر دم۔ مڑ میری نظر وچ تاں اوہی میری دوست ہے، ایتھے تاں آلے دوالے میری کوئی ایڈی خاص دوست نہیں ہے۔ ہن جناب، اے ہن سارا تیرے ذمے لگ گیا۔ اے ہن تیرے سر تے ساری گیم۔ اس دوست نال رابطہ کر، جیندا کسے نوں سر سمجھ ہی کائے نہیں ہے، ٹھیک ہے نا؟ اس دوست نال رابطہ کر، اوندے کول ایڈریس لو، اونوں آکھ بھئی میں 5-10 دیہاں واسطے تیرے کول رہن واسطے آنا چاہنی ہاں، تیرا کی ارادہ ہے؟ اگر او آکھے آ جا، تے توں کی کم کرنا؟ توں تیاری کر کے نا ہر شے کونج کے چپ کر کے اودے وگ جانا۔ ہلا۔ ٹھیک ہو گیا؟ ہاں۔ ایندی میں ریزن تینوں میں کلی؟ کلی۔ توں میرے نال کوئی نہیں جانا؟ نہیں جانا۔ وجہ؟ توں کیوں نہیں؟ پورے 10-12 دن توں اتھے کلے رہنا۔ اوندی وجہ کملی آ، میں تینوں سمجھائنا۔ اے دس، توں وگ جاسیں۔ ہاں۔ انہاں حال حال پے جاونی ہے، چھوہر کدے نس گئی تے وگ گئی تے کوئی لے گیا۔ پاؤنی پاؤنی ہے۔ ہاں۔ انہاں دا سب توں پہلے خیال آونا ہے ساڈے واڈ گواڈ۔ ہاں۔ تے جدوں احمد شیر ایتھے ودا ہویا، دس، او میں تے شک کرسن؟ ہاں، میں سوچیا ہی نہیں۔ واقعی انہاں تیرے تے کوئی نہیں شک کرنا۔ انہاں نوں ایہہ ہی لگنا ہے بھئی او کسے ہور نال وگ گئی۔ تے بلکہ میں تیرے ماں پیو دے نال لبھیندا وساں گیا، بھئی میں وی تہانوں لبھ دینا نادیہ۔ جان کے پٹھے راہ تے، پٹھے راہ تے۔ توں مینوں دس، ایڈا تیرا شیطانی ذہن اللہ پاک کیویں بنایا ہے؟ اللہ سائیں تے میرا ذہن بہوں تیز بنایا ہے، بس اسی انسان آں جیہڑے شیطانی والی پاسے ٹر جاندے آں۔ تے گل سن، جدوں 10 دن توں اتھے رہسیں نا، میں 11ویں دن ایندا بہانہ لیساں بھئی میری نوکری لگ گئی ہے بڑی واڈی۔ میں وی چپ کر کے آ جاساں تے جناب ہوری تے میں فیر اتھے کٹھے۔ چلو ٹھیک ہے، میں اوندے ذمے مڑ کوئی مکان شکان دا وی لیساں، بھئی اسی اتھے ہی رہنا ہے، ٹھیک ہے؟ سب توں پہلے اے ہووے کہ او تیرے 10 دن کڈھدی ہووے۔ او میں گل کر لیساں۔ او نہ ہووے 2 دن رویے تے تریے دن او آکھے، "چلو جی، چل کرو ہن۔" میری سہیلی ایہو جی ہے وی نہ، تے نہ ہی اس ایہو جی کوئی گل کرنی ہے۔ توں اپنی جگہ تے ٹھیک ہے، لیکن اے سوشل میڈیا دی دوستی ہوندی ہی کائے نہیں ایڈی مضبوط ہو۔ چلو، اللہ پاک خیر کرسی نا، میں اوندے نال ساری گل کردی ہاں جا کے۔ تے مڑ تینوں میں دساں بھئی۔ اے ہن آئیڈیا پسند ہے؟ بہت اچھا آئیڈیا ہے۔ تیرے تے دماغ ہی کوئی نہیں، تو میں نہ میرا دماغ سارا تیرے ال رہندا ہے۔ تے ہن میرے چ دماغ میرا ساری دنیا ال رہندا ہے۔ تے تیرا، ہاں، تے دنیا ال ہی رہندا ہے۔ اوندے چھوری وی آندی نہیں ہور۔ کی آکھیا ای؟ مذاق کردا پیا۔ چھوری وی آندیاں۔ جدوں توں کسے ہور چھوہر نال گل کیتی نا، میں تیری جان وی لے لینی ہے۔ آیا وڈا۔ ہلکی آ، ہنے لا کار کردی پئی ہے۔ چل بھائی احمد شیر۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے نادیہ، ٹھیک ہے؟ الحمدللہ، ثنا، توں سنا؟ میں وی ٹھیک ہاں، توں اپنی سنا، امی ابو وی ٹھیک ہے نی، سارے ٹھیک ہو؟ ہاں، سارے ٹھیک ٹھاک ہیں، میں تھوڑا جیہا خراب ہاں۔ کیوں، تینوں کی ہو گیا؟ دوسرے تیسرے دن دی طبیعت نہیں ٹھیک ہے۔ تے دوائی شوائی کوئی نہیں لئی؟ نہیں، دوائی لئی ہے۔ تے ہن اگے نالوں آرام ہے۔ صحیح ہو گیا۔ چلو، ہور توں تے میں ڈرا ہی چھڈیا۔ تے نا، میں تیرے نال گل کرنا چاہندی ہاں، مانگا۔ کر گل، او اس وچ پچھن والی ہے، دسن والی کیہڑی گل ہے؟ توں بے جھجک ہو کے گل کر، کی گل ہے؟ یاد ہے، جدوں توں مینوں آکھیا بھئی جیہڑا ہے، تینوں کدی میری ہیلپ دی ضرورت ہووے یا میری کولوں کسے چیز دی ضرورت ہووی تے مینوں لازمی دسیں۔ ہاں، بالکل، میں آکھیا ہی تے توں بول او۔ تے ثنا، توں میری دوست ہے، میری بہن ہے، میری ہور کوئی وی نہیں ایڈی کوئی خاص دوست۔ بھاویں تیری میری فیس بک دے تھرو دوستی ہوئی ہے نا، لیکن میرے واسطے توں بہوں خاص ہے۔ صحیح ہے، میرے واسطے توں وی بہوں خاص ہے، تے توں اگلی گل کر، حکم کر توں۔ تے میں تیرے نال، مانگا، ایہہ گل کرنی ہے بھئی میں تیرے کول 10-12 دن واسطے آ جاواں۔ پاگل ہو گئی ہے؟ ایڈی خوشی والی گل ہے تے توں جھک جھک کے گل کردی پئی ہے۔ توں پچھن والی کیہڑی گل ہے؟ توں آ جا۔ کوئی مسئلہ مسائل تیرے گھر دیاں نوں یا تیرے رشتہ داراں نوں؟ کسے نوں کوئی مسئلہ مسائل نہیں، نہ کوئی مسئلہ مسائل ہوندا ہے، نہ تینوں ڈرن دی لوڑ ہے، نہ تینوں جھکن دی لوڑ ہے۔ توں آ جا، تینوں پچھن دی وی کوئی نہیں لوڑ، تیرا گھر اپنا ہی ہے۔ اچھا، میں نا کل ہی تیرے کول آ جاساں، ٹھیک ہے؟ میری انتظار رکھیں۔ ٹھیک ہو گیا، کوئی مسئلہ نہیں میری جان، جس ٹائم تیرا دل کرے توں اس ٹائم آ جائیں، ٹھیک ہے؟ کل انشاءاللہ تعالیٰ میری کال دی انتظار رکھیں۔ ہاں ٹھیک ہے، لیکن کال کرن لگے نا میں دس چھڈیں تے میں تینوں اگوں آ کے لے لیساں، ٹھیک ہے؟ ہاں، اچھا ٹھیک ہے، کال کرن لگیا نہیں، نکلن لگیا۔ ہاں، اوہی نا یار، گھروں نکلن لگیا دس چھڈیں نا، مینوں پتہ ہووے کہ توں گھروں نکل آئی ہے۔ اچھا تے ثنا، ایہہ گل بس اپنے تیکر ہی رکھیں۔ اچھا ٹھیک ہو گیا، کوئی مسئلہ نہیں۔ اوکے، باقی گل اوتھے آ کے کرساں۔ اوکے ہو گیا، اللہ حافظ۔ اللہ حافظ۔ کیڈی پاگل ہے، تیرے کول پچھن دی بھلا تینوں کیہڑی ضرورت ہے؟ توں میری ایڈی چنگی تے ایڈی خاص ہے ساریاں نالوں، تے توں میرے کول پچھدی پئی ہے۔ چلو آ جا، میرا وی دل لگ جاسی تے توں وی چار دن رہ کے مل کے تے وگ جاویں۔ فیر کدے نکل گئی ہے؟ باہر ہی نکلی ہوئی ہے۔ تینوں ڈرن دی، جھکن دی، کسے شے the tension لون دی ضرورت ہی کوئی نہیں۔ ہاں، السلام علیکم چاچو۔ وعلیکم السلام۔ ایہہ کون ہے؟ کی حال چال ہے میری ماں، ٹھیک ہو؟ ابو، ایہہ میری دوست ہے۔ دوست مطلب کہ میری بہن ہے۔ اچھا، اچھا۔ ہاں، کی حال چال ہے چاچو؟ کیوں پریشان ہو گئے ہو؟ بہہ جا۔ پریشان، بہہ جا۔ توں بہہ جا۔ ابو، ایہہ میری دوست ہے تے بہت دوروں آئی ہے تے اس نا میرے کول تقریباً 5-6 دن رہسی گئی، ملن واسطے آئی ہے۔ تے کوئی گل 5-6 دن تاں ثنا توں تھوڑے دسدی پئی ہے۔ ہاں۔ میں تاں چاچو 10-12 دن اتھے ہی ہاں۔ اچھا، کوئی مسئلہ نہیں، توں پورا مہینہ رہ لے، کوئی ٹینشن نہیں۔ میرا پتر، تیرا اپنا گھر ہے۔ کوئی ٹینشن نہیں۔ تے لیکن تیرا کوئی بھرا یا پیو نال کوئی نہیں آیا؟ نہیں، اوہ کوئی نہیں آئے تے انہاں نوں میں دس کے آئی ہاں۔ ثنا، میں دسیا تاں کوئی نہیں، اگے تاں کوئی نہیں دسیا۔ ابو، اچانک بس کل گل ہوئی آ تے اس آکھیا میں صبح آنا، تے تھانوں دسنا ہی میرے ذہن توں گل لہہ گئی۔ اللہ، چلو نا، ہن چھوہر تینوں گل کتھوں آئی، کیہڑی جگہ توں؟ نادیہ، کیہڑا علاقہ تیرا؟ بھوانے چوں۔ ہاں، بھوانے چوں۔ اچھا، بھوانے چوں آئی ہے۔ ہاں جی۔ چلو کوئی نہیں، اتھے جتنی دیر وی رہوے تے اوہی میں تینوں توڑ چھڈ آساں گا مڑ آپ۔ نہیں، نہیں، چاچا، تھانوں چھڈن دی کوئی نہیں لوڑ۔ میں آ گئی ہاں تے میں جا وی سکدی ہاں۔ تسی پریشان نہ ہوئی سی، اودوں حالے تیکر تے میں 10-12 دن اتھے ہی ہاں۔ او میری دھی، توں جم جم رہو، حالات کوئی نہیں۔ تے اس علاقے ساڈے اپنے رشتہ دار وی ہن۔ ہے نادیہ؟ ہاں۔ دسیا تے کوئی نہیں مینوں۔ اچھا، میرا پتر، ایہہ دس بھئی تیرا ماں پیو یا بھرا، اس نے تینوں کلیاں نکلن دے چھڈیا؟ ہاں، میں دس کے آئی ہاں انہاں نوں، بلکہ ایہدی تے میری دوستی دا وی انہاں نوں پتہ ہے۔ کلیاں آئی ہے نا، تے تینوں چھڈن تیرا امی تے ابو، کی ہو گیا نے؟ حالی تے ہن آ کے بہندی پئی تے تہانوں چھڈن۔ چلو میں چلیے، مینوں تسی چھڈی آؤ۔ نہیں، نہیں، بہہ جا، بہہ جا، ویسے گل کیتی ہے، زمانہ نہیں نا چنگا اس توں بعد۔ زمانہ صحیح ہوندا ہے جے بندہ خود صحیح ہووے تاں۔ میں صحیح آں، تے بھوانے دا اتنا سفر کر کے اتھے آئی بیٹھی ہاں۔ صحیح ہے۔ تے اگر میں صحیح نہ ہوواں تے شاید میں راہ چوں کسے ہور راہ تے لگ جاواں۔ اچھا نادیہ، آ جا، توں نا تھوڑی فریش ہو لا، منہ ہتھ دھو لا تے بوری بند نسی اندر آ جا۔ ہلا تے مڑ اینوں چاہ چو تاں بنا دے۔ میں کر دینی، کی ہو گیا نے؟ چل آ۔ سویر دی دوست آئی ہے، ہن جا کے کچھ لے آؤ پکاونا۔ او لے آؤنا، دوست آئی ہے تے میں تاں ہکا بکا ہو گیا، پریشان ہو گیا۔ میں سویر نہ کچھ دسیا، نہ کوئی لانی نہ دینی۔ ہن اسی اوہدے نال گل کریے تے ساڈی واسطے وی چنگی نہیں۔ مہمان ہے، مہمان تاں رب دی رحمت ہوندا ہے۔ تے او ساڈی دھی دی سہیلی ساڈی واسطے وی دھی ہے۔ چلو آ گئی ہے تے اپنے گھر ہی آئی ہے، کتے ہور تے نہیں نہ گئی۔ چلو جیویں تہاڈی صلاح ہے، ہلا میں کو مڑ، میں تاں نہ پائے گوشت لئی آؤنا۔ پائیا کلو گوشت دا لیاؤ، کی آکھسی بھئی پائیا لے کے آ وڑیا۔ اوئے اونج پائیا پیا نہ لے، میں ایڈا پاگل نہیں ہے۔ اونج میں تینوں میں آکھیا ہلا چلو ٹھیک ہے، جاؤ لے آؤ، پھر روٹی چھوہر دی بنانی۔ چلو ٹھیک ہے، تسی کوئی اور کرو تے میں انج گیا تے انج آیا۔ چلو ٹھیک ہے، جاؤ۔ اے ساری تیری وگڑی ہوئی آ یار، جیہڑی آئی نوبت آ گئی ہے، صرف تیریاں چاپلوسیاں۔ میں تینوں ادوں وی رکیندا رہیا، میں آکھیا اینوں ہتھ دے وچ کر، اوئے اینوں ہتھ دے وچ کر۔ انج تو کیتا، اینوں ہتھوں کڈھیا بھئی او ہبدو گئی ہے۔ اوئے دس، پیو دا دل کریندا ہے بھئی دھی نوں کڈھ چھوڑیوے ہتھوں؟ او میری گل سن، جے ٹھڈے اپنے ہتھ وچ گیم ساری رکھے آ نا، اے گیم نہ اڈدی جیہڑی اج ساڈے نال اے ہوئی کھلی ہے۔ ہلا سارے ہن پتہ کر چکا۔ میں ابدو پھر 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 کے میرے تو ہن خانہ ایمان دا ہی پھٹ گیا۔ تو سانوں اے نک کیتا ہویا، اے ذلیل کیتا ہویا، میں آکھیا بڑا سیاݨا بن جا، او بڑا سیاݨا بن جا، دھی نوں اتنا پیار نہیں دیونا چاہیدا۔ تو آکھیا نہیں، میری تاں لڈی دھی ہے، میری پیاری دھی ہے۔ ہن دھی دا رنگ ویکھ لا، ہن بھاویں جی تے بھاویں مر۔ ہن چمک تھوڑا، اگے میری سر نوں پیڑ نہیں پئی لہندی۔ اے تیرے تو مینوں ذلیل تیرے اجے تے سر نوں پیڑ ہوونی ہے، جدوں شریکاں نے تیرا نک اتھوں تائیں اگلا وڈھ کے سٹیا نا، ادوں تینوں پیڑ ہوونی ہے۔ او یار، میرے مگروں لہنا ہے کیویں؟ او خدا دا واسطے ای، میں اگے کتنا تنگ ہویا بیٹھا۔ میں تاں جھولی، مینوں ذلیل کیتا۔ میں تاں جھولی چینا، شالا دھی وی مر جاوے جدے واگی تے پیو وی تھائی غرق ہو جاوے۔ جیہڑے حال تے تساں میں چھڈ دتا۔ میں ہن سکنا، تو کر سکنا، میری پگڑی تو اونجی لہہ گئی ہے۔ پر تو وی میتھے زور دیندا پیا نا، میتھے دیندا پیا نا۔ روواں وی تاں پوری ساری ہوواں وی، اے دتال کسے ہور نوں وی کھایا کر، جیہڑے دتالی تو بنے ہوئے آ۔ او نہ میرے کن کھا، خدا دا ناں ہے، چپ کر۔ شالا کھجرے جناب چوں کن، کن کھجنے جناب چوں، تینوں میں ٹھڈے ہوئی آکھیا چھوہر نوں کسے انٹارے چ رکھ۔ اوئے اینوں پرنا کرائی نہ مگروں لا۔ او جدوں تو عاشقیاں کرے نا ہونا، او دیونیاں دیندا پیا، دیونیاں۔ ہاں، آدم کھلو رہا۔ اوئے آؤ نامے ہوراں دی گلی وچوں ہور آ جا۔ تو نہ پیو، میں تلیار ویندا پیا۔ لکھ دی لعنت اس تیری تے۔ ہن اے میریاں کیتیاں کہ تیریاں کیتیاں ہن کوئی نہیں آئیاں سامنے، جے تو نس جاندا ہے گھروں۔ اچھا۔ ہاں۔ ہاں، ہاں، میرا مکالا۔ اے پیو دیاں کیتیاں ساریاں سامنے آئیاں کھڑیاں۔ نہ میرا نام مکالا، میرا بنائی کھلا۔ ہاں۔ ہیں؟ اوئے ہن اللہ دے بندیا، میرے نال لڑنی یا ڈھونڈنی ہے؟ ڈھونڈی کھلے، میں تے ڈھونڈ ڈھونڈ کے آ گیا، مڑ آپے سائیں مرنی تے جا کے ڈھونڈ لک دوں۔ میری تے لتاں دے وچ ایڈے ڈگی لٹ بن گئے نیں۔ اے تیریاں کیتیاں صرف۔ نہ مینوں پٹیا کر، میں اگے رب دا پٹیا بیٹھا ہوں۔ او شالا پٹدے آ جناب چوں دم نوں۔ ہن ویکھ جندرے دتے پینی تھائی کھلا ہو کے بہو۔ ویہڑے نی موکل چگات مریندی وا۔ او لعنتیا، او لعنتیا، او گواڈی وی آکھسن۔ او ڈھونڈن دے بجائے پیو پتر ہتھی پمدے بیٹھے نو۔ ہن تاں ایڈا وی سے پگڑ بدھی کھلا گواڈی نظر تے کوئی نہیں پتا۔ بھئی پیو دیاں بچیاں بچیاں ہن سامنے آ گئیاں سو۔ در، در، در مرساؤں کائی بلا چا مار، منہ تے۔ مار۔ ایہہ گل جئی آ۔ مار میرے سر دے وچ، جیہڑا اگے بدنام ہوئے کھلے سال تے تھائی گھر کی ہو جاوے تے کسری گل ہے۔ انشاءاللہ نیاتی مار پنے جناب جو تے اگ لگی، قبر نوں لگی یار۔ میں پھاہ لینا، میں پھاہ لینا، میں کوئی نہیں۔ او خدا دا واسطے آیا، ویکھ اک اگے بندی رہی ہے۔ اتوں تو ہی پھاہ لے کے مر جاسیں۔ او پہلے مینوں زہر دا تیلا دے لیو تے مڑ مر جاویں۔ میں تے ٹرا نہ رہ گیا جیہڑی گل میرے نال ہوئی۔ او نہ، نہ رو، نہ، نہ رو میرا پتر، نہ رو۔ اجڑ تو بہت رونا ہے، چپ کر، چپ کر۔ اور ٹورے ہن جا کے کیویں ڈیوٹی ہو۔ لگدا ہے کہ بندے، بندے کول بدنام بھائی۔ محمد شیر دی کال۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال چال ہے؟ میں ٹھیک ہاں، توں سنا؟ بڑا تو میرے حال پچھ پچھ کے تھکا پیا ہے۔ اچھا۔ تے میں میری جان، تیں تے انشاءاللہ ٹینشن ہے تے پریشانی ہے تے فکر ہے چا۔ ہاں، میری ٹینشن وی ہے تینوں، میری پریشانی وی ہے۔ او کیوں جی؟ تیری نہیں ہونی تے ہور کیندی ہونی؟ جیہڑی میرے پچھے، او کتھے جا کے بہہ گئی ہے تے میں ایتھے ودا ہویا پنجویں دن دا۔ کوئی گل نہیں، مڑ تینوں پتہ ہی ہے، او شعر سنیا ہویا ہی نا، مجبوریاں چا نکھڑیندیاں ہن، بس نال نکھڑدا کوئی نہیں۔ اچھا گل سن، تیرا میرا آئیڈیا جیہڑا ہے، کیسا کامیاب ہویا؟ بہت اچھا آئیڈیا ہے۔ اچھا، میں تینوں ایہہ دسنا کہ نا، او جیہڑی میری دوست ہے نا، اس دے گھر دے تے میرے منہ لو ویہندے رہندے نے۔ اتنا جوڑ بنائی ودے نے میرے نال۔ بس، جس ٹائم میں آئی ہاں نا، اس ٹائم تھوڑے جیہے سوال جواب کیتے آ نے، تیری ماں کوئی نہیں تیرے نال، تیرا پیو کوئی نہیں، تیرا بھرا کوئی نہیں، توں کلی آ گئی، انہاں تینوں کیویں آون دتا ہے؟ لیکن میں کور کر لیا ہے۔ تے اے جدوں میں آیا ہم، کی دسے سے؟ او میری دوست آپے کر لیسی۔ ہلا، مزے دی گل اے، کوئی شک نہیں نے ہویا ہن تائیں، کوئی ذری وی نہیں نے پچھیا میرے کول، یا کوئی ہوندا وی ناں وی لیا اوہنے تاں۔ ہاں، تے، بالکل پرفیکٹ ہو گیا کم ساڈا۔ تے رولا شولا پیا ہی ہونا ہے، ظاہری بات ہے۔ پتہ نہیں پیا وی ہے تے میرے ول کوئی نوں آئے، تے نہ میں انہاں دے ول گیا ہوں۔ ہاں۔ چلو اچھا، جو وی ہویا اچھا ہوسی، تے اپنا بہت سارا خیال رکھیا ہے، ٹھیک ہے؟ اللہ خیر کرے۔ اللہ حافظ۔ چلو، گل ہو گئی ایندے نال، مڑ رات نوں کرساں ایندے نال گل۔ دتیاں دنداں نال چھڈاونیاں پوندیاں نا۔ جیہڑے لچھن۔ بنیا چاچا؟ کی حال ہے احمد شیر؟ ٹھیک ٹھاک، شکر ہے۔ بھائیا، تیرا کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہاں، خیر ہے اللہ دی۔ کیوں کھپتا نہیں جیا، کھپدا جاندا ای پتر؟ احمد شیر، گل انج اے۔ او تے نری اپنی گھٹدی کرنی۔ پر مڑ ہن مجبوری ہوندی ہے، دسنا ہی پے جاندا ہے۔ پنجویں دی وار ہے۔ ہاں۔ تے ساڈی دھی نہیں نادیہ۔ ہاں۔ او کائی نہیں۔ اللہ اکبر۔ اوئے ہوئے ہوئے، تے او کیندے نال وگ گئی ہے؟ یار، سمجھ کوئی نہیں آندی پئی۔ تہاڈی تاں بیڑی بوڑ چھڈی اس، تہاڈا تاں جیہڑا ہے چنگی بھلی عزت بنی ہوئی آ۔ بھائیا، بہوں وقار آئی علاقے دے وچ، او تے میرے پیو دے لچھن بھیڑے ہن، آ ساڈے سامنے آندے پئے نے۔ چپ ہی کر۔ تے مڑ اے دسو، تسی مینوں اے دسو، مڑ مینوں تاں لگدا نہ سمجھے ہوئے نا۔ پنجویں دے دا جو اے وقوع ہویا ہے، مینوں کنجر نوں تاں دسو آ، سارے پاکستان ہے میری واقفیت ہے، میں اورا پرا فون سٹاں، مو کسے نہ کسے کول کو سُر سمجھ لویا۔ تساں مڑ اوہو ہی سمجھیا نا بھئی دسیے تاں مڑ توہین ہو جاونی۔ نہیں، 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 توہین نہیں۔ میں آکھیا چلو، فلانے رشتہ دار دے گھر سی، فلانے کول سی، فلانے دے گھر سی، فلانے۔ چھڈ چاچا، ایہو جے کم دے وچ کیہڑی دیر کرنی؟ جدوں او کر گئی ہے، بے عزتی رب توں ہو گئی ہے تے مڑ بندہ ہتھ پلہ ول مریندا ہے۔ بے عزتی وی رج کے ہوئی ہے، میرا پیو گھروں رلکیا توڑ تائیں ہر شریک، ہر بندے نوں دسیندا ہے، ساڈی دھی وگ گئی، ساڈے، تینوں کنجے مولا دی مار کچھ ککھ وی رکھے چا کر۔ اوئے، اے دس، اے گل لکی رہندی ہے، توں مینوں اے دس۔ دھر، او یار، اے دی تے کوئی نہیں۔ ساڈا تاں بھرا پچ چائیں گیا تے ساڈے پلے ہی کچھ نہیں رہ گیا۔ نہیں، کھپ نہیں، میری گل سن۔ چنگا کیتا ای نے، میں دس چھڈیا ای نے۔ میں تہاڈے نال ہاں، سپورٹ وی، پیسہ وی، گڈی وی، جیہڑی شے دی ضرورت ای نے، میں تہاڈے نال ٹردا۔ اے ایویں سمجھو، یار، اے تہاڈی نہیں بانہہ ہے، میری وی بانہہ ہے، ٹھیک ہے نا؟ اے اگر تھے دی عزت نکلے نا۔ میری گل سن، اگر میری دھی ہے نا، جی ہاں۔ تے تیری وی او بہن ہے۔ تے نہیں جی، ٹھیک گل کردے پئے ہو تسی۔ آؤ، میں وی تہاڈے نال جانا، ہن کدھر جانا ہے؟ توں جا، اسی لبھن جاندے پئے۔ ہاں۔ اک پاس مینوں ہے رشتہ داراں دے۔ کدے؟ رشتہ داراں؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ او اک پاس مینوں تھوڑی جہی اوڑک ہے۔ تے جے ادوں نہ لدھی، تے مڑ تے نال لے جاساں۔ مینوں لازمی دسنا۔ تینوں لازمی دساں جی، اللہ پاک تینوں خوش رکھے۔ جی، انتظار۔ خیر۔ اللہ تینوں نیات دی مار۔ قانون دے ہولو بھوک۔ میں تو اے طرفا وی دے اک مار کر، توں مینوں اے دس بھئی کوئی بندے شعور ہوندا، کوئی بندے، توں تاں بڈھا جیویں جیویں ہوندا گیا، تیری بیڑی تے ملاح لتھا جاندا بھئی توں ٹریا، شریکاں نوں سارے ہارن، ساڈی دھی اتے گئی، ساڈی دھی میرے پلے۔ جدوں اوکھنا توں ہویا ہے نا، ایمان نال، آئے میری داڑھی وی چٹی ہو گئی ہے۔ ہن ہاں میں مرن والا۔ او کنجرا، او نہ جمیا، او تیری بہن نہ آئی۔ تیریاں عادتاں اوہدے وچ ہن، تیریاں۔ میری آپیاں کیتیاں تے توں سامنے آیا۔ تینوں کنجا کجھ نہ آپ، ادھر مینوں کوئی پتہ لگ گیا نا، میں تیری بہن ادھر میں ٹوک چھڈنا، اس کتے شریک نہیں۔ او تیری بہن، اگاں ٹوریا۔ احمد شیر دی کال ہے۔ ہیلو؟ میں کدے ہونا ہے؟ جتھے دسیا اوتھے ہی ہاں، اپنی سہیلی دے گھر۔ میں اوتھے ہی آیا کھلوتا بیک سائیڈ تے، انہاں دے کوٹھے دے پچھاوڑ آیا کھلوتا۔ گل سن۔ اپنا سامان سمون، بیگ، ہر چیز چا کے نا تے کوٹھے دے پچھاوڑ آون والی گل کر۔ توں سچی آ گیا ہے؟ ہاں، میں جھوٹ بولدا پیا؟ اچھا ٹھیک ہے، میری گل سن، اتھے ہی کدے کھلو، میں آمدی پئی ہاں تیرے ول، ٹھیک ہے؟ ٹھیک ہے، جلدی آ۔ اوکے، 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 ویکھ چاک کے کھلوویں۔ ایہہ آ گیا، ہن مینوں دسدا پیا جس ٹائم اتھے پہنچ رہیا اے۔ آہندا پیا ہر شے چا کے لے آ۔ ایندا مطلب اے کہ چلو، میں اتنی باہر بیٹھی ہاں، میں کی دساں بھئی میں کی کراں تے کدے جاواں۔ چلو، کوئی نہ کوئی بہانہ لا لینی آں۔ ثنا وی گئی تے ہجے تائیں نہ واپس۔ ہاں۔ آنٹی، ثنا کدے اے؟ او تے گوانڈیاں لے گئی ہوئی۔ تے آ بیگ میرا پتر چا کے کدے جاؤں اے؟ آنٹی، میں کوئی نہیں، کدے وی جاؤں۔ اچھا، اچھا۔ بہت اندر آ، لیکن اندر بہت زیادہ ٹھڈ اے۔ تے میں آکھیا اتھے باہر جا کے نا اپنیاں چیزاں چوزاں جیہڑیاں نا او سنبھال لواں، نالے کپڑے جیہڑے نا، او ویکھ لواں بھئی جیہڑے استری ہوئے ہون او وچے پئے رہسن، جیہڑے استری ہوون والے ہوئے او کڈھ کے کڈھ لیساں، تے نالے بہہ کے دھپ سیکساں۔ تے نالے ثنا واسطے کجھ چیزاں لے کے آئی آں، ہالے تک اس وی پاگل کے نہیں کڈھیاں بیگ وچوں۔ تے میں وی اونوں کڈھ کے کے نہیں دتیاں۔ چلو ٹھیک اے، تے کڈھ لے جیہڑیاں شئیاں تے کپڑے جیہڑے استری کرن والے نا، او ثنا نوں دیویں، او کر دیسی، ہاں؟ اچھا، ٹھیک اے۔ لا زندگی کر، چھوہر کڈی چنگی اے۔ تے ہن کتے ثنا آ جاندی نا، بھئی او چھوہر نوں کوئی چاہ پانی چا بنا دیندی، او شودی آکھسی بھئی مینوں او وی نہیں پکا کے دیندی۔ کدے رہ گئی اے، پتہ نہیں۔ ایدوں رناں مٹر چگدیاں ودیاں نیں، انہاں ویکھ لیا تے مڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، چل، آ چلیے۔ کھلو وی اے نا ہن۔ میں تاں ہن تھک اٹھ گیا، میتھوں تاں ہن میں تاں ہلا بس کر ہن، بس کر اللہ دے بندیا۔ آئے ساڈی بس بس کسے کھاتے سن لا چھڈنی، سندا پیا؟ کھپ جاسی نا ہن۔ توں پتہ نہیں کیہڑی گل تے خوش اے، میں تاں حیران پریشان ہاں جدوں۔ اک تاں سڑکاں تے وی، گلیاں چ وی آ تیرا آواز ہوندا اے، ہولو چا۔ میں ہلکا ہویا ودا، میں ہلکا ہاں۔ کال سننے دے، چپ کر۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جیون؟ جی۔ چاچا، میں تاں کوئی چار پنج بندیاں کولوں تیرا نمبر مسیں جیہا لیا اے۔ ہاں۔ نمبر تیرا میں اگے ٹرائی کیتی رکھیا، لگا کوئی نہیں۔ کیوں، خیر تاں ہے میرے کول؟ اے دوا چھوہر تہاڈی جیہڑی ہے، اتھے خوشاب آئی ودی اے۔ ہیں؟ ہاں، ہاں جی، اتھے ہن پریمی ہوری ساڈے گواڈی ہن سمجھو۔ اچھا۔ ہاں جی، مڑ میں تاں انہاں کول پچھیا دسیا کوئی نہیں۔ ہاں، ہاں۔ تے میں ایویں نا تہاڈا نمبر پٹیا، میں کہیا پچھدا چاچے ہوراں کول، پچھوں ایہہ کی کرن آئی اے؟ ٹھیک ہو گیا، ٹھیک۔ او میرا پتر اتھے آئی، او ساڈے آن جانو۔ ہاں، ہاں۔ تے پریمی دسیندا پیا نا، پریمی مینوں اگے ہائی تھوڑا گھنا جاندا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اوہدی جیہڑی چھوہر اے نا، او مڑ اوہدے کول گئی ہونی، او آپ گلی اے آپ۔ اچھا۔ تے اتھوں دا کوئی وڈیرڑا بندہ کیہڑا، کوئی پتہ؟ ہاں، وڈیرڑا کیوں، خیر اے چاچا؟ نہیں، نہیں، ویسے پچھدا پیا، ویسے پچھدا پیا۔ کوئی مسئلہ مسائل اے تاں مینوں دس چھڈو، میں وی تہاڈا رشتہ دار ہاں چاچا، کوئی نہ۔ کوئی نہیں میرے پاس مسئلہ مسئلہ کوئی نہیں۔ او کیہڑا کوئی وڈا؟ وڈیرڑا ہے تاں سہی، مہر محمد حسین ہوری ہن اتھے۔ اچھا جی، اچھا، مہر محمد حسین۔ نمبر چاہیدا؟ او، نہیں جی نہیں، میں آکھیا چلو کسے ویلے چکر لگ ہی جاندا۔ ہاں، ہاں، ہاں۔ تے اس گل تیرے کول پچھیا۔ مہربانی جناب، بہت مہربانی، شکریہ۔ ٹھیک اے چاچا، میں آکھیا چلو دس لواں۔ کی بنیا پیا؟ ابا کی بنیا؟ خدا سو سے خسون مون ہو کے کھلو رہیا۔ اے کتی دے کدے گئی ودی؟ کدے؟ اے تے خوشاب گئی ودی۔ اوئے حال، اوئے میں مراں۔ خوشاب وچ کوئی پنڈ اے؟ جی ہاں۔ تے اتھے رہندی پریمی ناں دا بندہ، اوہدے گھر۔ تے اتھوں دے وڈے بندے دا میں ناں ہی پچھ لیا۔ جانے آں مہر محمد حسین کول۔ ہاں۔ انہوں نال لے جانے آں تے انہاں نے آنے بھئی تے ساڈی دھی اے تے کڈھو راں۔ تے ابا اتھے انہوں کوئی اپڑاون والا ہے نا؟ او اے میرا پتر، اے گلاں مڑ سوچ لیساں۔ ہک وار توں اوراں ٹور تے ہک واری اس تائیں اپڑی اے۔ اوراں پائے پچھاں ہٹ، پچھاں ہٹ، پچھاں رو نہیں۔ یا شالا تیرا بھونواں اڈے ساڈ میری بہن۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بسم اللہ۔ مار جی، کی حال؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ طبیعت خیریت ہے؟ ہاں، میں اج بیٹھو۔ کوئی بان دی لوڑ کائے نہیں جی۔ بہت، بہت اچھی۔ تے کوئی مار جی، تہاڈے کول اس گلوں آیا ہے۔ جی ہاں۔ تہاڈے تھیں دا ہے جی، پریمی، پریمی ناں ہے جی اوہدا۔ اچھا۔ تے ساڈیاں باہیاں اوہدے کول ہن جی۔ تے اگر جو مہربانی ہو سکے تے ساڈے تے حق بندا ہے نا تہاڈے کول پہلے آون دا۔ جی، بالکل، بالکل۔ تے او مہربانی کرو جی، ساڈی باہیں واپس کرا دیو تاں۔ ٹھیک۔ سردار جی، مہربانی ہو سکے تے تران ضرور مارو۔ صحیح۔ جی، ہاں جی۔ تران تے نہیں، اپنا اوندا تے اپنا جیہڑا ہے کوئی مسئلہ نہیں، نالے اک ساڈے ایہہ وسیب دی گل ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، ایتھے کسے دی جرأت وی نہیں۔ بس جی، تاں ہی تے تہاڈے کول اسی آئے ہاں جی۔ کسے دی جرأت وی نہیں ہے، اور انہاں کول اگر ہے تے اسی جناب کنی تے نوں رکھ تے۔ جناب، ثبوتاں نال آئے کھلوتے آں جی۔ جی، سانوں پکے بندے دسیا بھئی جیہڑا پریمی ہے، بانہہ تہاڈیاں اس دے کول ہن۔ ساڈا مار جی بھج بھج کے ساڈی لتاں۔ میرا بھائی، تو پریشان نہ ہو، کوئی مسئلہ نہیں، ساڈے وسیب دی گل ہے۔ اگر انہاں کول ہے تے اسی مطلب ایہہ سگے تے نوں رکھ تے نا جا کے ہٹوا کے دینے آں۔ آ جاؤ، مہربانی۔ ٹینشن نہیں لینی میرا بھرا۔ گھر دا ہی کوئی نہیں پتا تے آؤ۔ کوئی نہیں، آؤ میں دوروں جی اگے لگو میرا بادشاہ، مولا آباد رکھیں۔ امی تے ابا، میں تاں ہر پاسوں ویکھ کے آئی کھلوتی ہاں، اڈے توں وی ویکھ کے آ گئی ہاں۔ تے جدوں تینوں پتا بھئی گھر میں کوئی نہیں ودی، توں اینوں جاون کیوں دتا ہے امی؟ میرا پتر، او آہندی پئی اے میں بیگ چوں شئیاں کڈھنیاں نوں، باہر بیٹھ کے، مینوں ہن کی پتا اوہنے وگ جاونا۔ تے میں جدوں ہم کوئی نہ، توں ایتھے جاون ہی کوئی نہ دینا، ہیں؟ تے میں اونوں بنھ سکنی آں؟ کیوں نہیں بنھ سکدی؟ دوست ایہدی ہے، میں اونوں جاندی آں موں۔ ایہہ وی سندی پئی ہے، توں وی سندی پئی ہے۔ میں کہیا تینوں میں، چلو آ توں گئی ہے، چھڈ، تینوں میں آساں گیا۔ ابو کی سندا پیا بھئی او مینوں وی کوئی نہیں دس کے گئی۔ جتھوں تک مینوں لگدا نا، او گھر کوئی نہیں گئی۔ اگر او گھر جاندی تے۔ السلام علیکم۔ وعلیکم۔ ماں جی، کی حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ بہو جی۔ بہو جی، بہو۔ تیرا ناں پریمی ہے؟ جی، جی۔ صدقے، زلفاں ویکھنا سرکھائیاں ہوئیاں۔ معلوم ہوندا بھئی چک دا سردار ہے۔ اپنا۔ اے مینوں دس، دھی ساڈی کتھے؟ نادیہ؟ کیہڑی دھی؟ نادیہ۔ ہن کیہڑی دھی ہو گئی؟ کیہڑی گل کردے پئے؟ ہیں؟ اوئے، ایتھے انہاں دی نا باہیاں ہٹا سٹ، واپس کر انہاں دی باہیاں۔ ٹھیک ہے؟ ہن کیہڑی دھی ہو گئی؟ تیرے کول ایتھے میری دھی رہی ہے، میرے کول مرکھیت تے۔ چپ کر کے صاف دس دے جو واقعی ایتھے رہی ہے۔ ہاں، میری دھی دی او بہن بنی ہوئی، سہیلی بنی ہوئی ہے، فیس بک تے بنی ہوئی۔ ہاں۔ اگے نا ہن۔ میپلا نہ بنو، اساں سارا قصور لے کے تیرے کول آئے کھلے۔ اچھا، کیہڑے کنجر نال گھلی ہے ساڈی دھی؟ نہیں جی، میری او دھی ہے، میں کیوں گھلنی ہے؟ میں ایہو جیہا بندہ نہیں۔ مینوں ماردا حیا، میں چپ کیتی کھلوتا۔ جیہڑے نال گھلی ای، او بندہ وی دس، تے باہیں میریاں واپس کرو، نہیں تے میں مار نوں آکھنا ہے بھئی مار کی، پہلوں میں مار ویکھنا، میں فیصلہ کی کریندا ہے۔ نہیں چاچو، میں کروا دینا تینوں۔ ایہدے فیصلے توں بعد میں تیرے کول پچھساں۔ بے لجا، تینوں دھیاں دی شناخت دا کوئی پتہ ہے؟ آکھے میں دھی، تینوں کی شناخت دا پتہ ہے؟ او ایتھے جیہڑی دیر رہی ہے، میں دھیاں نوں سمجھیا کہ دھی ساڈی۔ پر توں پچھیا اوہدا، اساں پتہ پچھیا ہی بھئی کون ہے، کدوں آئی، اوہدا ماں پیو کیہڑا ہے؟ اساں پچھیا ہی، انہاں نے آکھیا بھئی میرے ماں پیو نے مینوں بھیجیا۔ بھلا اس دا آکھنا ہے ماں پیو نے بھیجیا۔ واہ بھائی واہ، ویکھن دے بگلے تے مچھیں دے ٹرکاؤ۔ اچھا۔ ایڈیاں تاں زلفاں رکھائیاں ہوئیاں، تینوں شرم حیا کوئی نہیں آیا؟ کداں دی اوئے کڈھ کے تے مڑ اتھے بہہ کے تے قیاس کرنا۔ او تیری کیہڑی دھی دی بنی ہوئی دوست؟ چل میں نا گل کرنا۔ تسی عزت نال نا انہاں دی باہواں واپس کرو۔ جی مار جی۔ ٹھیک ہے۔ مکائے، مکائے۔ اگر عزت نال واپس کرنی ہے تے ٹھیک آ، نہیں تے میں کوئی غلط ایکشن لیساں تہاڈے واسطے۔ ٹھیک آ؟ صحیح گل ہے، بالکل۔ پریشان نہیں ہونا چاچا، میں غلط ایکشن لواں گا اور تہاڈی باہواں واپس کرویساں۔ مہربانی مار، مہربانی، مہربانی۔ بیٹھے ہیں جی، ہنے واپس کرا، اسی تے بیٹھے ہوئے سے۔ ہاں جی، مینوں اپنا کرو جی۔ جی۔ دسو مینوں ساری صحیح صحیح گل دس مینوں، غلط بیانی نہیں کرنی میرے نال۔ جی، میں کلمہ پڑھ گیا تے مینوں اس گل دا کوئی نہیں پتا۔ او بچی اتھے رہی ہے، میری دھی دی سہیلی بنی ہوئی آ۔ او سہیلی بنی ہے نا، پتا تے ہے نا تہانوں۔ پتا ہے جی، چنگا بھلا مکریا کھلوتا ہے۔ مار جی، جدوں گھر خراب ہوئے، پہلے ماں پیو نوں پتا لگدا ہے۔ نہیں، جدوں اتھوں واپسی گئی ہے، میں گھر کوئی نہ ہوں۔ اپنی مرضی نال۔ تہانوں باہیاں واپس کرنیاں پینیاں، نہ کیتیاں تے میں اتھوں تہاڈی باہواں انہاں دے نال بھیجنیاں۔ نہیں، نہیں، مار جی۔ ہن اگر میں آ گیا نا تے پھر ایندا مطلب ایکشن لینا میں پورا۔ مار جی، سانوں کوئی ٹائم دیو۔ مار جی، ایہہ کوڑ میرے کین ٹائم ہے، کوئی نہ دیوے۔ نہیں جی، 10 دے دیو تے 10 دے۔ چاچا، حوصلہ کر۔ 10 دناں the time دینے آں۔ اچھا۔ ٹھیک ہے، حوصلہ رکھ، انشاءاللہ تہاڈی باہواں اسی واپس ہٹواواں گے۔ ایہہ تہاڈے نال وعدہ رہیا میرا۔ مار جی، گل سنو۔ ہاں جی۔ تہاڈی آکھ تے اسی گھر جانے آں۔ صحیح۔ دہ دیواراں توں بعد۔ ہاں جی۔ اساں تیرے کول آ کے او پیو مرنا ہووے، کدی باہی دا وی کہرا ہویا ہے، موقع تے اج مار جو آیا کرے، تسی مکیندے آ۔ تے او جی ہن مار جی، سانوں کیا اجازت، تسی بھاگ انہاں نوں تھوڑا ٹائم دیو۔ لازمی۔ مار ساڈے باہیں دے وچ ایڈے ایڈے لٹ بن گئے سی، بھج بھج کے سانوں انج کوئی نہیں پتا بھئی ایہہ بے ایمان انج کردی ساڈے نال۔ میرا پتر رو رو کے انھا ہونا کالا۔ مہربانی کرو۔ نہیں، ہو جاندے، حوصلہ رکھو، کوئی نہیں، اللہ خیر۔ واپس کرائے۔ ہو جاندے، ٹینشن نہ لو۔ مار جے مینوں لج نہ آندی نا تہاڈی، تاں میں یقیناً گالی تاں کتے دی موت ہی مار کے۔ چپ کر، مار نہیں، ماراں دا پئی۔ ٹھیک ہے، مار جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مار۔ شالا پریمی، شالا بہت۔ شالا روندا دھوندا بچہ۔ ہن ویکھ لئی تماشا، سن لئیاں نی گلاں۔ ابو، مینوں ہن کی پتہ، میرا اس وچ کیہڑا قصور؟ تینوں کی پتہ؟ اس ویلے توں فیس بک تے اوندے نال دوستی کر لئی، اونوں بہن بنا لیا، تینوں ایہہ کوئی نہ پتہ بھئی ایہہ چن چڑھنا۔ ابو، مینوں اگلی گل دا وچلی دا کی پتہ ہوئی؟ او آئی اج تے میں پچھیا بھئی ایہہ کتھوں آئی ہے؟ ایندا کون بہن بھرا؟ کوئی اتا پتہ ہے تینوں؟ جدوں پتہ ہی نہ۔ ابو، مینوں کسے گل دا وی کوئی نہ پتہ، میری تاں بس دوست بنی ہوئی، ہن مینوں کیویں پتہ بھئی اوندے دل وچ کی آئی ابو؟ اوندے دل وچ کی؟ ساڈے دم دا تاں ستھر گھت گئی ہے نا، اسی تاں مر گئے، جیندے جی مر گئے۔ امی، توں ابو نال گل کر۔ میں کی کراں؟ میں تینوں پہلے نہیں روکیا بھئی ایہو جیہے کم نہ اس کتی نوں میں آکھیا دھی دے نال ایڈا فری نہ ہوئی، کتنا ایڈا پیار لاڈ اوندے نال کیتا کر۔ اس توں پیا نہیں، چپ کر نا۔ اس توں پیا نہیں، کجھ وی نہیں ہوندا، کجھ وی نہیں ہوندا۔ ہن دس، کجھ نہیں ہوندا۔ 10 دناں the time دتا سا نا، اسی کدھروں واپس کرساں ہن؟ ہاں، اگلے امیر دی موچڑی پتنی تے لے کے وگ جانا۔ انہاں نے تیرے پیو نوں تھانے نپا چھڈنا ای۔ تھانے نپا چھڈنا۔ او پیا دن جے نہ تساں باہیں دتیاں تے اینوں انہاں لے کے وگ جانا۔ او مینوں شریک کی آکھسن؟ او میرا تاں توں نک وٹا چھڈیا۔ میں تاں جیندیاں جی مار گھتے ای۔ ہن بولو، میرے دم دا ستھر گھتو۔ ہن کی کرنا تے کدے جانا ہے؟ کدوں اسی لبھساں ہے؟ میں کدوں پتہ کروائنی۔ کدوں کرنا ای پتہ؟ ہو گیا پتہ۔ ہن توں نکل جا۔ اینوں آن چھویر نوں نانکے والے بھیج چھڈ۔ امی، نہ، نہ۔ او صحیح پئی آہندی ہے۔ توں وگ جا۔ توں اللہ دا ناں ہی وگ جا۔ اسی کدوں لبھیے؟ اپنے والا وس مرساں ہے۔ پر وس کدوں، سانوں کو دس کے گئی ہوئے؟ میں جو گھر نہ موں، او میں جو گھر نہ موں، یار، میں جو گھر نہ موں، توں جاون کیوں دتا یا؟ کیوں جاون دتا یا؟ ابو، امی نوں ہن کی پتہ آئی؟ امی نوں کی پتہ؟ چل، چل اودے وگ جا، وگ جا، اللہ دا ناں ہی وگ جا۔ میرا دل کردا کہ میں کہاڑی پھد لواں، تہاڈا ماواں دھیاں دے ٹوٹے ٹوٹے کر چھڈاں۔ تے میرا کیہڑا قصور ہے؟ میں اونوں سدایا، مینوں پتہ او کون ہے۔ کون ہے؟ اگلے کوئی معاف نہیں کرنا سانوں۔ سانوں ٹرا ٹرا کے مار گھتیا۔ شالا جناب جو پریمیا تتے چولہے تے لے دیندا وتے۔ مار جی، او رینگ اسے نہ کروائیں۔ نہیں تاں آ ایمان نال اے بہوں کھر دماغ ہے میرا پتر۔ کل ہی اے انہاں دا حیا کر گیا ہے۔ گل پے جاندے۔ مار جی، میں اے بیڑ گھتا جے مثالاں قائم ہو جائے۔ بس جی، بس۔ دیکھیے، 10 دیاں 10 لیا کر انہاں کول۔ جی ہاں۔ ٹھیک ہے، ہن جا کے اک دفعہ ملیے۔ ہاں جی۔ او ہن کی آہندے نے؟ ٹھیک ہے۔ چلو جی، بیڑی تے مشہور ہے۔ کوئی نہیں۔ آؤ، آؤ۔ امی تے ابا، امی، ابا، امی، امی، ابو، کی ہویا تہانوں؟ ابو، ابو جی، کی ہویا تہانوں؟ زہر، تساں زہر کیوں لئی امی تے ابا؟ امی، ایہہ سارا کجھ میری وجہ توں ہویا۔ نہ میں اس چڑیل نوں گھر لے کے آندی تے نہ ہی ایہہ اج ہوندا۔ نادیہ، تیرا آ جا جی، آ جا جی، آ جا، ستے۔ امی، ابا۔ کی بنیا چھوہرے؟ میرے امی تے ابے زہر لے لئی۔ انہاں کیوں زہر لے لئی؟ مینوں نہیں پتا ابا۔ اے مار جی، دیکھ لو، ایداں آندیاں ساڈا کارا مک گیا ہے۔ ہن تہاڈے سامنے بیچارے مر گئے نے۔ مہربانی، ہن اگر اپنا ہن تہاڈے نال میں چلدا، جتھے وی ہے نا کوئی مسئلہ تے میں تہاڈے نال ہاں۔ ہن ایہہ بیچارے مر گئے نے۔ ٹھیک ہے۔ ہن کجھ نہیں کہہ سکدا۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی، تہاڈی مہربانی، میرے نال چلو۔ نہیں، میں پورا تعاون تہاڈے نال، صاحب نال۔ پورا تہاڈے نال چلاں گا۔ جی۔ ٹھیک ہے، میں تہاڈے نال چلدا، جتھے وی ہوئی نا، میں تہاڈے نال لبھدا۔ ساڈی دھی نکمی نکلی ہے نا، نہ فیس بک تے ایہہ دوستاں بنائی کرو، بھاویں ساڈی دھی وی آئی، تے او ساڈی دھی مارے نے دوویں۔ جی ہاں، جی ہاں۔ ٹرو۔ آؤ، چلو۔ ٹرو جی ماں جی، ٹرو۔ چلو۔ ماں۔ امی۔ امی۔